سعودیہ نے مشکل وقت وچ ہمیشہ پاکستان دا ساتھ دتا۔ وزیر اعظم سرمایہ کاری ودھان تے سعودی قیادت دے مشکور۔ سعودی وزیر خارجہ شہزادہ فیصل وفد دے ہمراہ وزیر اعظم ہاؤس پہنچے، جتھے وزیر اعظم شہباز شریف نے وفد دا استقبال کیتا۔ پاکستان آمد تے خیر مقدم کیتا۔ بعد ازاں وزیر اعظم شہباز شریف نے سعودی وزیر خارجہ دی سربراہی چ وفد نال ملاقات کیتی، جتھے شہباز شریف نے سعودی وفد نوں پاکستان وچ سرمایہ کاری دی وسیع استعداد توں آگاہ کیتا تے نال ہی سعودی ولی عہد شہزادہ محمد بن سلمان نوں پاکستان دے دورے دی دعوت دا پیغام دتا۔ وزیر اعظم نے کہیا ہے کہ پاکستانی عوام ولی عہد شہزادہ محمد بن سلمان دے دورہ پاکستان دے منتظر نیں۔ اس موقع تے وفد نے وزیر اعظم دا پاکستان دی جانب توں پرتپاک استقبال تے مہمان نوازی تے شکریہ ادا کیتا۔ وزیر اعظم دا کہنا سی کہ پاکستان سعودی عرب دی جانب توں سرمایہ کاری ودھان تے سعودی قیادت دا مشکور ہے۔ حکومت نے پیٹرولیم مصنوعات دی قیمتاں وچ وڈا اضافہ کر دتا۔ آئل تے گیس ریگولیٹری اتھارٹی اوگرا نے پیٹرولیم مصنوعات دی قیمتاں وچ اضافے دا نوٹیفکیشن جاری کر دتا۔ اوگرا دی جانب توں جاری نوٹیفکیشن دے مطابق پیٹرول دی قیمت وچ 4 روپے 53 پیسے فی لیٹر اضافہ کیتا گیا۔ پیٹرول دی نئی قیمت 293 روپے 94 پیسے فی لیٹر مقرر کیتی گئی۔ نوٹیفکیشن دے مطابق ڈیزل دی قیمت وچ 8 روپے 14 پیسے فی لیٹر اضافہ کیتا گیا۔ ڈیزل دی نئی قیمت 290 روپے 38 پیسے فی لیٹر مقرر کیتی گئی۔ مٹی دے تیل دی قیمت وچ 6 روپے 69 پیسے فی لیٹر اضافہ کیتا گیا۔ مٹی دے تیل دی نئی قیمت 193 روپے 8 پیسے فی لیٹر مقرر کیتی گئی۔ لائٹ ڈیزل آئل دی قیمت وچ 6 روپے 54 پیسے اضافہ کیتا گیا۔ لائٹ ڈیزل آئل دی نئی قیمت 174 روپے 34 پیسے فی لیٹر مقرر کیتی گئی ہے۔ پیٹرول تے ڈیزل تے پیٹرولیم لیوی 60-60 روپے فی لیٹر برقرار ہے۔ نئی قیمتاں دا اطلاق رات 12 وجے ہو گیا ہے۔ پیٹرول تے ڈیزل دی نئی قیمتاں اگلے 15 دن تک ہون گیاں۔ 9 مئی کیسز وچ وزیر اعلیٰ خیبر پختونخوا دے وارنٹ منسوخ، ضمانتاں منظور۔ انسداد دہشت گردی عدالت وچ سانحہ 9 مئی وچ مقدمات دی سماعت ہوئی، جس وچ وزیر اعلیٰ خیبر پختونخوا علی امین گنڈا پور پیش ہوئے۔ اس موقع تے عدالت وچ سیکیورٹی دے سخت انتظامات کیتے گئے۔ دوران سماعت عدالت دے جج ملک اعجاز آصف نے وزیر اعلیٰ کے پی کے علی امین گنڈا پور دے پیش ہون تے وارنٹ گرفتاری منسوخ کر دتے۔ ایسے طرح ایڈیشنل سیشن جج راجہ فیصل رشید دی عدالت وچ وزیر اعلیٰ کے پی کے علی امین گنڈا پور دے خلاف تھانہ نصیر آباد وچ چیئرمین پی ٹی I استقبال کیس وچ عبوری ضمانت منظور کر لتی گئی۔ وزیر اعلیٰ خیبر پختونخوا علی امین گنڈا پور دی مجموعی طور تے سانحہ 9 مئی دے 13 مقدمات وچ عبوری ضمانتاں منظور کر لتیاں گئیاں۔ عدالت نے شخصی ضمانت تے ضمانتاں منظور کردے ہوئے تمام تھانہ دے ایس ایچ اوز توں مقدمات the record طلب کر لتا۔ بشریٰ بی بی the Adiala جیل منتقلی دی درخواست وکلا دی عدم پیروی تے خارج۔ اسلام آباد ہائی کورٹ دے جج جسٹس میاں گل حسن اورنگزیب نے بشریٰ بی بی the بنی گالہ توں اڈیالہ جیل وچ منتقلی دی درخواست تے سماعت کیتی تے اس دوران درخواست گزار دے وکلا دی عدم پیشی تے برہمی دا اظہار کیتا۔ جسٹس میاں گل حسن اورنگزیب نے کہیا ہے کہ بشریٰ بی بی دے وکیل عدالت وچ پیش کیوں نہیں ہوئے؟ شعیب شاہین آئے سی، اوہ وی چلے گئے، واپس نہیں آئے۔ انہاں دے وکیل وی بشریٰ بی بی گھر وچ جیل چلی گئیاں۔ جسٹس میاں گل حسن نے کہیا ہے کہ عدالت دے نال سیاست کھیل رہے ہاں، مذاق بنایا ہویا ہے۔ کہیا وی سی کہ اج سن کر اس کیس the فیصلہ کراں گے، فیر وی نہیں آئے۔ جو انہاں نے ریلیف منگیا، پتہ نہیں اوہ چاہندے وی ہے نیں یا نہیں۔ اس موقع تے سٹیٹ کونسل نے کہیا ہے کہ عید تے بانی پی ٹی I تے بشریٰ بی بی the ملاقات کرائی ہے، جیہدے تے جسٹس میاں گل حسن نے کہیا ہے کہ ایہہ سائیڈ وی ٹھیک کم نہیں کر رہی تے تسی وی ٹھیک نہیں کر رہے۔